لکھنؤ انڈیا دا ایک بہت بڑا شہر سی، متحدہ ہندوستان پارٹیشن کو قبل دی بات ہے، انگریز دا دور سی۔ ایک انگریز کمشنر لکھنؤ دے اندر آئے، فارسی زبان سی اس وقت عوامی زبان، انہوں نے فارسی سیکھنے واسطے فارسی دے ایک استاد دی ضرورت محسوس ہوئی۔ انہوں نے ایک استاد رکھیا، ملا سراج الدین نام ہے انہوں کا، انہوں نے استاد رکھیا، استاد رکھ کے کہ مینوں تسی فارسی پڑھاؤ۔ ملا سراج الدین پڑھان آندے میرا دوست، اور فارسی پڑھن دے نال انہوں نے فرمایا میری شرط یہ ہے کہ میں اثر تو بعد آنا ہے، مغرب ایتھے ہو جاندی ہے، میں مغرب دی نماز ایتھے پڑھا کراں گا۔ توجہ ہے، مولانا صاحب نے فارسی دی سبق پڑھایا، کمشنر صاحب نے کوٹھی اچ اذان پڑھی تے مغرب دی نماز واسطے کھڑے ہوئے۔ تو اس کمشنر دی ایک بیٹی سی، نوجوان، حسین و جمیل تے خوبصورت، اس پاسو گزری تے ملا سراج الدین قرآن دی آیت پڑھ دے پہ۔ حضرات دی وقار جدو قرآن دی آیت آپ پڑھ دے پہن تے مغرب دی نماز ہے، قرآن دی آواز نکلی، قرآن دی تلاوت کر دے پہن مولانا مغرب دی نماز وچ وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى۔ جدو نے قرآن سنیا نا، قرآن دی آواز کرنا اچ پئی تے کرنا دے راستے دل چلی گئی، اس سے جگہ تے قدم رکے واپس آئی تے جدو تکیا نا تے ہاتھ بن کے ایک بزرگ نورانی شکل کھلوتے تے حیرت نال ویندی ہے بھئی اگے تے بندے ساڈے ابے اگے ہاتھ بن کے کھلوندے سن، ایک دی اگے کھلوتا ہے، ویکھیا تے کمرہ خالی ہے۔ مولانا سربا سجود ہوئے، رکوع کیتا، سجود کیتا، پھر قرآن پڑھیا۔ بچی حیران ہے بھئی یہ مولوی صاحب کس انداز دی عبادت کر رہے ہیں، ساڈے چرچ تینج کوئی نہیں ہوندا۔ دوسرا دن ہویا جدو عصر دی ٹائم ہویا نا تے قرآن دی کشش کھچ کے اس سے کمرے کو لے آندا جتھے مولوی صاحب مغرب دی نماز وچ قرآن اونچی آواز نال پہ پڑھ دے۔ حضرات دی وقار اذان دی آواز سنی، اشہدو ان لا الہ الا اللہ دے کلمات سنے، اشہدو ان محمد الرسول اللہ دے کلمات سنے تے مولوی صاحب دی خدمت حاضر ہو کے تے او ماجرہ سن دی رہی، تک دی رہی۔ ایک دن اپنے والد کو تیار ہو کے گئی تے عرض کر دی ابا جی جڑے استاد تہانوں پڑھاندے نے انہاں نوں آکھو مینوں بھی فارسی پڑھان کرن۔ حضرات دی وقار ملا سراج الدین آئے، فرمایا بیٹی فارسی دی کتاب لے ہو۔ بیٹی کہندی استاد جی میں فارسی پڑھن واسطے نہیں، مینوں او آیتاں پڑھ کے سناؤ، مینوں رب دا کلام سناؤ جیڑا نماز وچ پڑھدے رہندے ہو۔ حضرات دی وقار آؤ توجہ فرماؤ، جدو یہ بات عرض کی تھی تے استاد حیران ہو گئے، انہیں آکھیا بیٹی تیرا ابا ناراض ہو گیا، انہیں آکھیا ابے نوں پتہ ہی نہیں لگنا، تسی مینوں قرآن پڑھاؤ۔ مولانا نے قرآن شروع کرایا، بچی قرآن پڑھ دی گئی، جدو سارا قرآن پڑھ لیا تے قرآن جی جگہ جگہ سرکار دیاں نعتاں سنیاں تے کہندی ہے استاد جی کدا قرآن ہے، اس صاحب قرآن دیاں گلاں سننا چاہنیاں، کوئی کتاباں لیا کے دیو۔ استاد اور نے کتاباں مستند علماء دین دیاں دیتیاں، بچی قرآن پڑھ دی گئی، مدینے والے دی عاشق بن دی گئی۔ ادو سرکار دی سیرت پڑھ دی جاندی ہے، ادو سرکار دی عاشق ہو دی جاندی ہے۔ جدو پورا قرآن مکیا نا تے ایک دن سامنے مٹھائی رکھ کے تے کہندی ہے استاد جی اج مینوں بھی اس یار دا غلام بناؤ جدا تسی کلمہ پڑھ دے ہو۔ میں کہا بیٹی استاداں نو تیرے باپ نو پتہ چلے گا تے کم تے بڑا خراب ہو سی۔ فرمایا استاد جی تو فکر رہو، تہاڈی ذمہ داری میں اٹھانی ہے، مینوں تسی کلمہ پڑھاؤ۔ کلمہ پڑھایا۔ حضرات مولانا سراج الدین فرماندے نے میں اس نو پڑھاندا رہا، او دین اسلام دی مکمل عالمہ بن گئی، پر وہ دے گھر دے کسے فرد نو بھی اے پتہ نہ لگیا بھئی یہ قرآن تو اتنا متاثر ہوئی ہے کہ مسلمان ہو چکی ہے۔ ان بات مزیدار اس تو اگے ہے جو بات قابل غور ہے۔
ملا سراج الدین فرماندے نے میں حسب معمول آیا تو ایک دن مینوں پتہ لگا بھئی بچی بیمار ہے، میں تیمارداری واسطے گیا تے بچی اپنے کمرے چ موجود سارے لوگوں نو باہر کڈیا۔ حضرات ذرا توجہ فرمانا، کہندی ہے استاد جی میں تواڈے سامنے ایک خواہش دا اظہار کرنا چاہنی ہاں، تسی بڑی وفاداری تے پیار تے محبت نال مینوں پڑھایا ہے، تسی بھی اس نبی دے غلام ہو جس نبی دی میں غلام ہاں، تسی بھی او نئی زلفاں دے عاشق ہو جنہ دی میں عاشق ہاں۔ استاد جی جدوں میں مر جاواں، جدوں میرے ساہ پرواز کر جان، روح نکل جائے، انہاں نوں مینوں عیسائی طریقے دے نال عیسائیاں دے قبرستان وچ دفن کرن دیا جے، پر میرے نال وعدہ کرو جدوں مینوں دفن کر کے آ جان میں عیسائیاں دے قبرستان وچ نہیں رہنا چاہندی، میری میت نوں کڈ کے مسلماناں دے قبرستان وچ رکھیا آیا جے۔ آپ فرماندے نے میں وعدہ تے کر لیا، پر جدوں واپس آیا تے بڑا حیران بھئی یہ کم کیویں ہوے گا۔ اسے رات نوں بچی دا وصال ہو گیا، میں بھی جنازے دے نال گیا، عیسائیاں نے اپنے طریقے نال جویں او سروس کر دے، جویں انہاں دا طریقہ ہے دعا کرن دا، کر کے اپنے قبرستان وچ دفن کیتا۔ میں نشان لا کے واپس آ گیا، اپنے 4 بیلیاں نوں بلا کے اعتماد وچ لے لیا، انہاں نال گل کر لئی کہ یار معاملہ اس طرح دا ہے۔ انہاں کہیا جی اسی تواڈے نالا فرماندے نے قبرستان چلے گئے، بڑی توجہ رکھنا، جا کے قبر تے کھڑے ہو کے قبر کشائی کیتی ہے، قبر کھولیے، جدو قبر کھولیے لاش دا تابوت باہر کڈیا تے حیران قبر وچ میت کوئی نہیں، قبر خالی نظر آئی ہے۔ اسی حیران ہو کے واپس آیا، فرماندے نے اسی سو گئے، رات وچ مینوں نبی پاک سرکار دی اس سچی عاشق دی زیارت نصیب ہوئی ہے۔ میں پوچھیا بیٹی میں تے حسب وعدہ گیا سا پر تیری میت نظر نہیں آئی، وجہ کی ہے؟ بیٹی جواب دیندی ہے استاد جی تھانوں اجے پتہ کوئی نہیں، عالم ارواح دے اندر جدا کلمہ پڑھ کے میں آئی ہاں، لجپال نبی نے کتنی دستگیری فرمائی ہے۔ فرمایا سمجھ نہیں آئی بیٹی کی چالیے؟ فرمایا دفن کر کے آن والے اجے پیچھے نہیں ہٹے ہون گے، آمنہ دے لال نے دیدار کروایا ہے۔ حضرات دی وقار بات نو سمجھنا، حضرات دی وقار توجہ فرماؤ، بھی بیٹھو بھائی، بیٹھو بیٹھو بیٹا بیٹھو۔ حضرات دی وقار آپ فرمانے نے بیٹا بھائی توجہ فرماؤ، ان چھوڑو، تسی اپنے قلب تے توجہ دیو، اس نو چھوڑو یار، اپنے دل تے دھیان دیو، تسی ایدیو دو نہ تکو، تصور چ مدینے ٹر جاؤ نا۔ حضرات دی وقار بیٹا پھر تیری لاش کتھے چلی گئی ہے؟ بیٹا تیری میت کتھے وے؟ تے ملا سراج الدین فرماؤندے نے بچی نے مینوں بڑا پیارا جواب دیتا ہے۔ آپ فرماندیاں نے استاد جی عالم ارواح کے اندر ایک بڑا عجیب طریقہ تکیا ہے، جیڑا مدینے دا عاشق ہوے او دی لاش کتھے بھی ہوے اونوں مدینے بھیج دتا جاندا ہے، جیڑا مدینے رہ کے لندن دا عاشق ہوے، فرانس دا عاشق ہوے یا پیرس دیاں گلیاں دا دیوانہ ہوے، او پاویں مدینے مر جائے انہوں اوتھے بھیج دیتا جاندا ہے۔ اور آؤ تفسیر نعیمی دے اندر مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ نے آرہ اول دے اختتام تک واقعہ نقل فرمایا ہے۔ آپ فرماندے نے میں ایک عالم دین دا واقعہ بیان فرما دے کہ میں جنت البقیع دے اندر عالم ارواح دے اندر تکیا ہے، کوئی اٹھا تے کچھ میتاں رات نو آ رہیاں نے، کچھ جا رہیاں نے، میں لیاؤن والے تو پوچھیا یار کی ماجرا ہے؟ فرمایا ماجرا کوئی نہیں، جڑے دور مدینے دے عاشق مردے نے انہاں نوں مدینے بلا لیا جاندا ہے، پاویں کتھے مر جان، جڑے دنیا دار ہوندے نے پاویں مدینے مر جان دور بھیج دتے جاندے نے۔ کوئی بال دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اے سانو ایویں نہیں مدینے نال پیار ہویا ہویا، مدینے والا ماہی لجپال ہی ہے۔ دنیا دے جتنے بھی وفادار تے پیار کرن والے ہون
بڑے ڈاڈھے یار ہون رب جان دا چھڑ جاندے اور نام ہی چھڑن تے گواہی دیو قبر تو اگے تے کوئی نہیں نہ جاندا اے آمنہ دے لال سونا تیرے غلامہ دی عظمت تو قربان سونا تیری لج پالی تو صدقے جتھے سارے چھڑ جان تو اتھے بھی غلامہ دی باں پھڑ لین تکیا نہیں تو ساں بڑے بیلی اور آج کل تے میں نہ بیلیاں تے اعتبار کر دئی بندہ کوئی نہیں ہو سکتا ہے بیلی سب تو زیادہ دھوکھا ہی بیلی دیندے ہو بیلی بڑے بڑے نا سجنا پر میں قربان جاواں تینوں بیلی بڑے نظر آن گے پر آمنہ دے لال جیا بیلی کوئی نہیں نظر آئے گا حضرات علی وقار بڑے بڑے لاجپال دے وفادار جنہ دے ساہ نہیں نکل دے تینوں تکیوں بغیر میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرمانے نے سہ سہ جوڑی سنگت دیوے کے پر آخر ویتا پئیاں جنہ بعد گزارا نہیں دیو شکلہ یاد نہیں رہی بیلی بڑے بڑے ہوندے میں جمعے تے بھی تانوں دسیا سی پر یار بیلی چنگے بنایا کرو بیلی چنگے ہون تے بندہ جنت وچ بھی ٹر جاندا ہے صدقہ بیلیاں دا بیلی نہ چنگے ہون تے بندہ دوزخ وچ بھی ٹر جاندا جے اس واسطے کیونکہ صحبت سہلے ترا سہلے کو ند صحبت تالے ترا تالے کو ند نیکاں دی صحبت تینوں نیک کر دے گی رب دا نا ہے نشیاں نو بیلی نہ بنایا کرو چرس تے سگرٹ پینے والے بیلی نہیں ہونے چاہیے بیلی نبی دے غلام ہونے چاہیے دال آنے والے بیلیاں تو بچیا کرو نا میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تمہیں اپنی مضمون دی طرف آنا میاں صاحب فرماندے نے بڑے بڑے بیلی بڑے بڑے وفادار بڑے بڑے پیار کرنے والے فرماندے نے بیلی بیلی اے ہر کوئی آکھیں کہ میں بھی آقا بیلی اس ویلے دا اے کوئی نہیں بیلی جدو ترسی جان اکیلی بے شک بیلی کوئی نہیں پر سانو تے غم کوئی نہیں نا اسی او بیلی بنایا ہے جیڑا قبر چ بھی کلیاں نہیں چھڑدا حضرات دی وقار تائیں تے اسی آنے آنا کہ سنے آئے قبر اندری آقا دیدار دین دینے میں سنے آئے قبر اندری آقا دیدار دین دینے خدایا وقت وہ چھتی لیاوے یا رسول اللہ خدایا وقت وہ چھتی لیاوے یا رسول اللہ حضرات بہن بھائی رشتہ دار سارے سجن تے بیلی جدو چھڑ کے آ جاندے تے فرشتے آ جاندے سوال کرنے والے دس بھئی دنیا تے کی کردا رہا ہے تے حضرات میں قربان جاواں آمنہ دے لال سونا تیری عظمت کو غلامہ کول فرشتے آنا ہے نا تے کہیں پھر ایتھے ہوئے نا بھیڑ بن جائے جی تے اسی اپنے اپنے یاراں تے بیلیاں نو فون کرنے ہیں بھئی یار میں نو مسئلہ بن گیا ہے میری مدد کریو لیکن قبر اچھ کوئی فون نہیں چلنا قبر اچھ صرف آمنہ دے لال نال گل ہو سکتی ہے جے رابطہ ہویا تے رابطہ ہونا شرط ہے جے رابطہ ہویا تے مدینے گل سنین دی ہے قبر اچھو میں کیونکہ مدینے چو فون دی طاقت ہی نہیں اتھو سنے تے آمنہ دا لال سندا ہے حضرات دی وقار
اگر سنانا چاہتے ہو تو انج سنا لیا جے سونی فریادی پیران دیا پیران تے میری عرض سنی کنی دھر کے بھائی جڑا سنا سکتا ہے وہ بولے گا جڑا سنا سکتا ہے وہ بولے گا جڑا ایتھے بولتا ہویا رب جاندہ اتھے بھی بولے گا زبان تے یا رسول اللہ کا نعرہ اگر ایتھے چڑھیا ہویا کہ اتھے بھی زبان بولے گی چپ نہیں رہے گی جڑے ایتھے چپ نے شاید اتھے بھی چپ رہن کہ سینے تو یا رسول اللہ نکلیا اتھے بھی بولے انشاءاللہ حضرات دی وقار میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تو قربان نہ جائیے میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دن لوگ کہتے ہیں جی قبر اچ بڑا خوفناک منظر ہوئے گا تیتھی بھی آنیا ہوئے گا پر وہ منظر وہ تو بدل جائے گا نا بھائی منظر بدلے گا نا جدے غلام ہاں جدو وہ تشریف لے آنگے وہ تو قبر جنت دا باغ بن سی کے نا بھائی جدو آمنہ دے لال نے آنا ہے پھر قبر جنت دا باغ کی میں نہ بڑھیں گی حضرات دی وقار قبر بڑی اوکھی ہے پر قبر اوکھی سوکھی ہو جاندی ہے جدو سرکار آ جانگے حضرات دی وقار میاں صاحب بڑے پیار نال گل سمجھا گیا فرماندے نے لوکا سانو ایان ڈرایا رات قبر دی کالی پر میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موٹے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موجے کملی کالی میں سنیا اتھے انہیں آنا جندے موجے کملی کالی اسا سنیا ہے قبر دے سی اندری پنڈایا کھاتے منزلہ بھاریالی ایک کوٹھڑی مللی رہن خاطر جدے نا کوئی بوئے نا باریالی جدو خزانے چمن وچوال کھولے پنچھی اٹھ گئے ماری اڈاریالی جڑے کہندے سن مرانگے نال تیرے اج الاوی بازیاں ہاریالی محمد بوٹیا سارا جہان جھوٹا اور کملی والے دیا سچیا یاریالی
چھڑ دیو نہ کچیاں یاریاں، چھڑ دیو نہ گندیاں یاریاں، آؤ نہ میرے آمنہ دے لال دے غلام بن جاؤ۔ اوہ سجنوں جدو سارے چھڑ جانا جے، قبر وچ دولت مال اے دنیا دے اولاد کم نہیں جی آنا، اے قبر وچ آمنہ دے لال نے کم آنا جے۔ تام آتے دے کہہ رہا نا کہ قبر دی اندر سرکار آنگے تے غلاموں پکی گل جے، سید سمجھ لو، عالم دین سمجھ لو، اپنا امام سمجھ لو، گل سچی پیا کرنا میرا ایمان تے عقیدہ ہے۔ جدو بھی قبر آ جاؤ قبر دے اندر مدینے والے منہ کر لیا جے، اوے پاویں گناہگار ہے پاویں لاکھ برے ہے، میری سرکار گناہگاراں نو وی سینے نال لا لیندے جے، کیونکہ میرے اللہ دا فرمان ہے وما ارسلناک الا رحمت للعالمین، حضور رحمت للعالمین نے مدینے والے منہ کر گیا کہ جے سن فریاد پیرا دیا پیرا، میری عرض سنی کلے در کے پیڑا اڑیا میرا وچ قبراں دے جتھے مچھلی بیٹھے ڈر کے